آقا کل مسئلے پوچھ کے جان لگی ہے۔ آقا فرماتے ہیں ہاں اگلے سال پھر آنا۔ اماں کہن لگی ہے اللہ دے پیغمبر میں اگلے سال آواں۔ آقا تسی نہ ہو۔ آقا فرماتے ہیں اماں میں نہ ہوا ابو بکر کو پوچھ لینا رضی اللہ تعالی عنہ۔ پاک پیغمبر علیہ السلام نے اپنے بعد بلند و بالا رتبہ دسیا صدیق دا دسیا رضی اللہ تعالی عنہ۔ ارے کون صدیق نے رضی اللہ تعالی عنہ؟ جاؤ تاریخ اٹھا کے دیکھو، تاریخ اسلام دی برگردانی کرو۔ اللہ دی قسم سارے صحابہ جن نے بھی ایمان لے کے آئے نے کسی نے پاک پیغمبر دا کوئی معجزہ دیکھا، کسی نے آقا کو کوئی سوال کیتا، کسی نے طرح طرح دیا گلاں پوچھیا۔ او واحد صدیق جن نے کوئی معجزے دا مطالبہ نہیں کیتا، جاؤ صدیق رضی اللہ تعالی عنہ جنہاں نے بغیر تحقیق دے ایمان لے آندا رضی اللہ تعالی عنہ۔ ارے کون صدیق نے رضی اللہ تعالی عنہ؟ حضرت پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت ابو دغنہ رضی اللہ تعالی عنہ ایک دن جنگلاں دا رخ کیتی جا رہے ہیں۔ آندے نے میں مدینے دے اندر نہیں رہنا جتے آقا نظر نہیں آندے، میں اس مدینے دے اندر رہ کے کی کرنا۔ ابو دغنہ نے ڈکیا، ابو دغنہ کہنے لگا صدیق یار تیرے ورگیاں ہنسیاں روز روز نہیں ملیا کر دیاں، صدیق تینوں نہیں جان دینا، او تو صلہ رحمی کرنے والا، غریباں نو جاننے والا، بیمار پرساں دی بیمار پرسی کرنے والا، پاک پیغمبر علیہ السلام دا پروانہ سیدنا صدیق نے رضی اللہ تعالی عنہ فرمایا فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ جاؤ کون صدیق نے رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام آقا دی زبان مبارک تو 22 دفعہ جنت دی بشارت پانے والے صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ پاک پیغمبر نے نا جدوں بھی کوئی موقع آیا، توجہ میری طرف، جدوں بھی کوئی موقع آیا نا کسے قسم دا بھی موقع، آقا نو کوئی مسئلہ بنیا آقا نماز واسطے نہیں آ سکے، آقا فرماندے نے کہ ابو بکر نو کہو نماز پڑھا دے، ابو بکر نو کہو کہ ابو بکر صحابہ نو جماعت کروا دے۔ جاؤ تاریخ اٹھا کے دیکھو، اللہ دی قسم ابو بکر تو سوا ابو بکر نے آقا دی زندگی دے اندر 17 نمازاں آقا دے مسلے تے پڑھائیاں، 17 نمازاں، اور آقا غزوہ تبوک تے گئے۔ غزوہ میں نہیں نکار کردا، اللہ دی قسم سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اینا مقام و مرتبہ علی دے پیراں دی خاک اللہ دی قسم اپنی اکھاں دا سرما سمجھا۔ اسی اندے تو مراد ہے نہیں کہ علی دی عظمت، علی دی عظمت مقام و مرتبہ بہت بلند ہے، جڑا علی دی عظمت مقام و مرتبہ نو ایک تھوڑا جا بھی گراندا اللہ دی قسم دائرہ اسلام تو خارج ہو جاتا، بہت مقام ہے۔ جاؤ غزوہ تبوک دا موقع ہے، آقا غزوہ تبوک تے جان لگیا، پھر بھی حضرت علی مدینے دے اندر موجود نے، حضرت علی مدینے چ موجود نے، آقا نے حضرت عبداللہ ابن ام مکتوم نو امام مقرر کیتا ہے مدینے دا، عبداللہ نماز سوں پڑھانی ہے، اور غزوہ تبوک تے رہے عبداللہ ابن ام مکتوم نمازاں پڑھاتے رہے، اور اس سے علاوہ آقا مدینے دے اندر موجود نے، آقا دی موجودگی دے اندر سیدنا صدیق نے 17 نمازاں پڑھائیاں، آقا بیمار ہو چکے نے، پاک پیغمبر علیہ السلام آقا بیمار نے، آقا فرماندے نے صحابیو ابو بکر نو کہو نماز پڑھاوے،
ابو بکر نو کہو نماز پڑھاوے۔ سیدنا عائشہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے اللہ دے پیغمبر عمر نو کہہ دیو کہ عمر دل دا سخت نماز پڑھا سکے گا، ابو بکر مصلی تے نہیں کھلو سکے گا، عمر نو کہو نماز پڑھائے۔ آقا فرماندے نے عائشہ ٹھیک ہے گل، لیکن ابو بکر نو کہو نماز پڑھا دے، ابو بکر نماز پڑھا دے۔ عائشہ فرماندی نے اللہ دے پیغمبر عمر نو کہہ دیو۔ آقا فرماندے نے عائشہ ابو بکر نو کہو نماز پڑھا دے۔ پھر فرماندیاں نے اللہ دے پیغمبر عمر نو جدو تیسری دفعہ فرمایا، آقا فرماندے نے عائشہ میں اپنے کولوں نہیں کہہ رہا، آسمانہ دا رب ڈائریکٹ کہہ رہے ابو بکر نو کہو نماز پڑھا دے۔ ابو بکر دے ہوندے آیا کوئی دوسرا مصلی تے کھلو سکدا نہیں، کھڑا ہو سکدا۔ جاؤ مسند احمد دی حدیث ہے اور 661 اور 662 نمبر حدیث، مسند احمد صحیح حدیث حسن درجے دی، مسند احمد دے اندر حدیث موجود ہے۔ پاک پیغمبر علیہ السلام آقا دے آخری ایام نے، آقا بیمار نے، پاک پیغمبر علیہ السلام میرے تے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام بیمار ہیں۔ سیدنا بلال نے اذان آکھیے رضی اللہ تعالی عنہ، اذان کہہ کے آقا دے دروازے دے قریب آئے، الصلاۃ الصلاۃ، اللہ دے پیغمبر نماز کا وقت ہو گیا، آقا نماز کا وقت ہو گیا۔ آقا نے اشارہ فرمایا، آقا فرماندے نے بلال یار میں نماز واسطے نہیں آ سکتا، ابو بکر نو کو نماز پڑھا دے۔ بلال کسے صحابی نو کو نماز، آقا نے تے عام گل کی تھی، آقا فرماندے نے صحابہ نو کو نماز پڑھ لو، کسے صحابی نو کو نماز پڑھا دے۔ سیدنا بلال پجے جا کے صدیق نو تلاش کیتا، صدیق نہیں مسجد اندر۔ سیدنا بلال نے ویکھیا حضرت عمر مسجد اندر موجود نے، حضرت عمر نو کہنے لگے عمر جی تسی اگے کھڑے ہو کے نماز پڑھا دے۔ حضرت عمر کھڑے ہوئے نماز کروان لگے، حضرت عمر دی آواز طبی طور تے کچھ بلاندے، آکھے اللہ اکبر۔ آقا جلدی نال کھڑے ہوئے، بیمار نے، بچی کچھ ہی طاقت نو جمع کیتا، آقا جلدی نال مسجد نبی دی طرفوں دروازہ کھولدا ہے، کھڑکی تو کپڑے نو پیچھا کیتا۔ آقا فرماندے نے لا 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 لا، نہیں نہیں نہیں، عمر نہیں نماز پڑھا سکدا، عمر نہ نماز پڑھائے، لیکن صحابہ جماعت کروا رہے ہیں۔ صحیح حدیث ہے، صحابہ جماعت کروا رہے ہیں۔ جدو نماز مکمل ہوئی، نماز مکمل ہوئی انہی دیر نو ابو بکر صدیق بھی آ گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا نے پوچھیا، صحابہ نے حضرت ابو بکر نو دسیا انجنج مسئلہ بنیا ہے، اے گل ہوئی۔ سیدنا ابو بکر صدیق سیدھا رسول اللہ دی حجرے، آقا فرماندے نے اے ابو قحافے دیا پترا کدھر گیا سے، کتھوں آیا؟ آقا کام میں ہو گیا، پہ گیا سی اتھے گیا، لیٹ ہو گیا۔ آقا فرماندے نے ابو بکر جماعت کروا۔ آقا نماز ہو گئی، صحابہ نے نماز پڑھ لی، فرمایا مینوں بھی پتہ پڑھ لی، لیکن ابو بکر اگے کھڑا ہو کے انہوں جماعت کروا دے، انہوں نماز پڑھا۔ کیوں؟ ابو بکر دے ہوندے آیا کوئی بندہ جماعت نہیں کروا سکتا۔ آقا دس کے جانا چاہتے نے کی؟ آقا فرماندے نے میرے تو بعد خلیفہ بلا فصل بن سکتا، ابو بکر بن سکتا ہے۔ جاؤ تاریخ اٹھا کے دیکھو، اللہ دی قسم آقا نے اپنے تو بعد مصلی تے انہوں کھڑا کیتا ہے جنہیں خلیفہ بننا، اور ابو بکر نے اپنی زندگی دے اندر اپنے مصلی تے انہوں کھڑا کیتا ہے جنہیں خلیفہ بننا سیدنا عمر رضی اللہ تعالی عنہ۔ اور تاریخ اٹھاؤ، اللہ دی قسم تاریخ اٹھا کے دیکھو، تاریخ دے اندر لکھے ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عمر بھی 63 سال دنیا تو گئے، سیدنا صدیق اکبر دی عمر بھی 63 سال، سیدنا عمر فاروق دی عمر بھی 63 سال، تینوں دی عمر 63 سال، اور وفات دا دن سوموار دا دن ہے تینوں دا۔ اور صحیح حدیث ہے، پاک پیغمبر نے فرمایا کہ میں ابو بکر و عمر نو تینوں نو اللہ نے ایک جگہ تو مٹی لے کے پیدا فرمایا، صحیح حدیث۔ اور صحیح حدیث ہے، آقا نے فرمایا بندہ جتھوں اللہ نے مٹی لے کے پیدا کیتا ہے نا وہ اتھے ہی دفن ہوتا ہے، اتھے ہی۔ جاؤ روزے دے اندر
آقا دا روزہ نال سیدنا صدیق لیٹے نے یا کہ نہیں لیٹے؟ عمر فاروق لیٹے نے یا کہ نہیں لیٹے؟ رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام ہوئے ابو بکر دی عظمت دے کیا کہنے، اللہ دی قسم جنی عظمت بیان کیتی رہے کام میں، ابو بکر دی عظمت اور ابو بکر دی عظمت سیدنا ابو بکر صدیق ایک دن نہ پاک پیغمبر علیہ السلام میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام آقا دے منبر تے جلوہ فروز نے، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین صحابہ کرام دا چمکٹن مسجد نبوی صحابہ کرام نال بھری ہوئی ہے۔ آقا نے سوال کیتا، آقا فرماندے نے صحابیوں کیڑا بندہ ہے جنہیں آج روزہ رکھے ہیں، کیڑا بندہ جنہیں آج روزہ؟ کلے سیدنا صدیق کھڑے ہوئے رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے پیغمبر میں روزہ رکھے ہیں۔ آقا فرماندے نے صحابیوں کیڑا بندہ ہے جڑے بندے نے آج کسے بیمار دی بیمار پرسی کیتی ہوئے؟ سیدنا صدیق کھڑے ہو گئے، اللہ دے پیغمبر میں بیمار دی بیمار پرسی کر کے آیا۔ آقا فرماندے نے صحابیوں کیڑا بندہ ہے جڑا آپ نے مسلمان بھائی دا جنازہ پڑھ کے آیا اور انہیں مجمع دے اندر کلے صدیق کھڑے ہوئے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرماندے نے صحابیوں کیڑا وہ بندہ ہے جڑا آج کسے غریب نو کھانا کھلا کے آیا ہے پورے مجمع دے اندروں؟ پھر سیدنا صدیق کھڑے ہوئے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرماندے نے جا صدیق تو چار کام کر کے آیا، جا محمد دی زبانوں جنت دی گارنٹی لے جا صلی اللہ علیہ وسلم۔ او سیدنا صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ہوئے آقا دے اتو جنہاں نے تن من دھن قربان کر دیتا۔ سیدنا صدیق فرماندے نے میری زندگی ساری زندگی دیاں بڑیاں خواہشات تین سن، تین خواہشات سن میری زندگی دیاں، کیڑیاں فرماندے نے اللہ نے تینوں ہی پوریاں فرمائیاں۔ سب تو پہلی خواہش سی کہ مال ابو بکر دا ہوئے قدم آقا دے ہوں۔ دوسری بڑی خواہش حضرت ابو بکر فرماندے سن میری خواہش ہے کہ بیٹی ابو بکر دی ہوئے بیوی محمد دی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ اور تیسری بڑی خواہش سیدنا صدیق فرماندے نے میری خواہش سی چہرہ آقا دا ہوئے اکھاں صدیق دیاں ہون، ویندیاں ہی رہ جاواں۔ اور تینوں خواہشات پوریاں۔ غزوہ تبوک دا موقع ہے، آقا فرماندے نے صحابیوں چندے دی ضرورت پہ گئی، کوئی ادھا لے کے آئے، کوئی پونا لے کے آئے، کوئی ایک حصہ لے کے آئے۔ صدیق نے اپنے گھر دا سارا مال ہی آقا دے قدماں ٹھیر کر دیتا، سارا مال لے کے آ گئے۔ ایک خواہش پوری ہو گئی۔ دوسری خواہش سیدنا عائشہ صدیق نو اللہ نے بیٹی عطا فرمائی، اوے 6 سال دی عمر ہے بیٹی دی، سیدنا صدیق نے آقا دے نال نکاح فرما چھڑے اور 9 سال دی عمر رخصتی فرما دیتی سیدہ عائشہ نے۔ یہ بھی صدیق دی خواہش پوری ہو گئی۔ اور تیسری خواہش ہے کہ اکھاں صدیق دی آن چہرہ آقا دا ہوئے اور وارے سور دا منظر ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام ہجرت دا موقع ہے، آقا علیہ السلام آپ نے گھروں نکلے نے، سیدنا صدیق دے گھر تشریف لے آئے۔ آقا فرماندے نے صدیق یار علیحدہ ہون، صدیق تیرے نال گل کرنا چاہنا۔ حضرت صدیق فرماندے نے اللہ دے پیغمبر اے صدیق دا کرنا جیڑی گل کرنا چاہتے سب دے سامنے کر دیو۔ اللہ دے پیغمبر اے کرانا مارتے سکتا ہے تواڈا راز آؤٹ نہیں کرے گا۔ او صدیق دا کرانا رسی اوے تسی 9ویں 10ویں دے چیپٹر 9ویں دی انگلش غالباً اس دے اندر پڑھیا ہوئے گا۔ او جدو رسول اللہ ہجرت کر کے چلے گئے، ابو جہل سیدھا کدھر گیا؟ سیدھا کتھے گیا سی؟ صدیق دے گھر۔ حضرت اسماء بنت ابی بکر آئیاں، او کہن لگا رسول اللہ دا دس کتھے؟
اسما نے کی آکھیا سی؟ اسما نے اس موقع تے نہیں آکھیا جی مینوں نہیں پتا، انہاں آکھیا ٹھیک ہے پتہ ضرور ہے کدھر گیا لیکن دسنا نہیں، مر سکنی ہے دساں گی نہیں۔ وہ تھپڑ منہ تے مار کے گرا دیتا، لیکن اسما نے دسیا نہیں جے اگر جھوٹ بول رہی ہیں صداقت گئی، صدیق دا کرانہ ہوئے تے جھوٹ بولے، یہ کیویں ہو سکتا ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام صدیق نو فرماندے نے گھر صدیق تے یاری ساڈی ازلاں تو اے یاری، سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے صدیق یار آپا ہجرت کرنی، آقا میں تیار ہاں۔ آقا فرماندے نے پینڈا بڑا لمبا، آقا میں تیار ہاں۔ آقا فرماندے نے صدیق جانا بھی پیدل، آقا میں تیار ہاں۔ آقا فرماندے نے صدیق سواری بھوک بھی کٹنی پڑی ہے، آقا تیار ہاں۔ اس یاری دا کی فائدہ کہ جیڑی یاری لائی ہوئے تے انکاری، آقا ہر چیز قربان ہے، صدیق نال چلے گئے۔ ہن چل دیا غار ثور ہے، اور غار ثور تقریباً کم و بیش جڑے لوگ دے کے آئے نے پینڈا اتانوں 3 میل دا فاصلہ ہے، عام بندہ نہیں چڑھ سکتا۔ صدیق نے آقا نو کندھیاں تے اٹھا کے غار دے اندر چلے گئے۔ اوے صدیق دا ایمان چیک کرو، جبریل رضی اللہ جبریل علیہ الصلوۃ والسلام معراج دا موقع آئے، آقا اللہ آقا نو کنج لے کے آواں، کندھیاں تے اٹھا کے لے آواں؟ اللہ فرماندے نے جبریل نبوت دا پار تو نہیں چک سکتا، واحد صدیق ہے کہ جڑا نبوت دا پار اٹھا کے 3 میل چڑھ جاتا ہے، وہ صدیق نے۔ ہن غار دے اندر چلے گئے نے، آقا نو باہر ہی کھڑیاں کر، آقا تسی ایتھے کھڑے ہو، میں اندر اپنا کپڑا پاڑیا جا کے سارے سوراخ بند کیتے، ہن ایک سوراخ بچیا، وہ دے اتے سیدنا صدیق نے اپنی ایڈی رکھ لی اور تھلوں کالا ناگ ڈنگ سب ڈنگ مڈنگن ڈیا، کالے نے ڈنگ مارے نے صدیق نے، اوے ادوں دے کالے نے صدیق دی جان تے حملہ کیتا۔ اللہ دی قسم اج دا کالا صدیق دے ایمان تے حملہ کرتا ہے، نہ ادوں دے کالے نو صدیق تے نبی کٹھے وارا کھاندے سن، نہ اج دے کالے نو وارا کھاندے نے۔ اوے صدیق تے نبی اللہ دی قسم جاؤ تاریخ اٹھا کے دیکھو، ساری زندگی آقا دے نال ہی صدیق رہ گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام اگر غار دے اندر نے صدیق نال لے، آقا بازار دے اندر نے صدیق نال لے، آقا احد دے اندر، بدر دے اندر، تبوک دے اندر، حنین دے اندر، حدیبیہ دے اندر، آقا مکے دے اندر، مدینے دے اندر، کوئی ایسا موقع دکھاؤ جتھے آقا موجود ہون صدیق نال موجود نہ آئے۔ آج روزے دے اندر آقا دے نال اور کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر دے اتے بھی آقا دے نال ہوں۔ صدیق اکبر نے رضی اللہ تعالیٰ عنہ اور محدثین مفسرین نے لکھے ہے کہ جڑا مقام و مرتبہ غار ثور دے اندر صدیق نو اللہ نے عطا فرمایا، کسے دنیا تے انسان نو اللہ نے اے مقام عطا نہیں فرمایا۔ مقام و مرتبہ کوئی دنیا تے انسان نہیں آیا کہ جدے آنسو نبی دے چہرے تے ڈگے ہون۔ آقا صدیق دی گود دے اندر لیٹے نے، صدیق دیاں ایڑیاں تے ڈھنگ لگن ڈے نے، صدیق دیاں اکھاں دے اندر آنسو آقا دے چہرے تے گرے، آقا دی آنکھ کھلی، آقا نے فرمایا صدیق کی ہو گیا؟ آقا ہے مسئلہ بن گیا۔ آقا فرماندے نے صدیق دار شفا بھی نہ لی، آقا نے ایڑی تے لواب لایا، صدیق دی ایڑی اسے وقت ہی ٹھیک ہو گئی۔ اور صدیق نے رضی اللہ تعالی عنہ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ رضی اللہ تعالی عنہ ایک دن ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ آقا دے کول تشریف فرمانے آدیاں نے اللہ دے پیغمبر جی دنیا تے کوئی ایسا بھی انسان ہوئے گا جدی ساری جو اللہ دے پیغمبر جی کوئی دنیا تے ایسا انسان بھی ہوئے گا جنیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں ہون گیاں لا
ہون گیاں اللہ دے پیغمبر میں تاریاں نو گننا چاہنی ہاں آقا تارے نہیں گنے جاندے آقا انیاں نیکیاں بھی کسے دیاں ہو سکدیاں نے آقا فرماندے نے ہاں عائشہ او عمر جندیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں سیدہ عائشہ نے سنیا خاموش ہو گئی آقا فرماندے نے عائشہ گل کی ہے وجہ کی ہے آقا گل پڑ گئے اللہ دے پیغمبر میں جو پوچھنا چاہنی سا بھی آسمان دے ستارے جنیاں نیکیاں آقا تسی عمر دا نہ لیا اب سیدہ خاموش ہو گئی ہیں آقا فرماندے نے ہاں عائشہ آسمان دے ستارے جنیاں نیکیاں کلے عمر دیاں تے عائشہ تیرے باپ ابو بکر دیاں غار ثور دیاں ایک رات دیاں نیکیاں آسمان دے ستارے نالوں زیادہ نے اوے عائشہ ابو بکر دیاں نیکیاں دا آسمان دے ستارے نال موازنہ اوے ابو بکر دیاں نیکیاں تے بہت زیادہ نے آسمان دے ستارے نال موازنہ کیتا جا سکدا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا علیہ الصلوۃ والسلام اج مسجد نبوی دے اندر موجود نے آقا فرماندے نے صحابیوں جنت دے 8 دروازے نے کتے باب الریان کتے باب الصلاۃ کتے باب الزکات طرح طرح دے دروازے نے حضرت ابو بکر صدیق کھڑے ہو گئے اللہ دے پیغمبر جی کوئی ایسا انسان بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازے جو بلایا جائے گا آقا فرماندے نے ہاں صدیق میرا پکا یقین ہے او انسان تو صدیق ہی ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ اوے صدیق ہے جنہوں جنت دے 8 دروازے چو آواز بچے گی اوے آج دا کوئی بے ایمان صدیق دے ایمان تے شک کرے اور صدیق دی اتنی عظمت مقام و مرتبہ آج دا کوئی بے ایمان ظالم اپنی کالی زبان دے اندروں اوے لانتی بدبخت کمینہ اپنی کالی زبان دے اندروں میرے صدیق دے ایمان تے حملہ کرے اللہ دی قسم لانتی ہو سکتا ہے ایسا آدمی جہنمی تے ہو سکتا ہے لیکن صدیق دے ایمان تے شک کیتا جا سکتا نہیں اوے صدیق دی عظمت صدیق دا مقام و مرتبہ اوے آج تے صدیق دے بارے گل کرنا ہے جی کوئی جویں آسمان والے چن والے منہ کر کے تھکے وہ تھوک کو ظالم دے اپنے منہ تے آئے گی آسمان دے چن نو کچھ ہوئے گا اس واسطے صدیق دے اتے تبرہ کرنے والے جاؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بہت مقام و مرتبہ پہلا بھی بیان کر چکے ہیں بہت عزت مقام و مرتبہ علی رضی اللہ کوئی علی دا مقام و مرتبہ کیوں اینا منیا جاندہ ہے آقا ہجرت کر کے چلے گئے حضرت علی نو اپنے بستر تے سلایا کوئی اپنے بستر تے علی نو سلا کے گئے علی دا بڑا مقام و مرتبہ ہے اوے بستر والا خود صدیق دی گود جو سنتا ہے وہ کا مقام و مرتبہ کیوں نہیں مانتا صدیق دی گود کے اندر آقا لیٹے رہے صدیق دی گود نو اپنا سرانہ بنایا ہے اوے اٹھے بڑی مقام و مرتبہ اوے آقا سیدنا علی نو امانتا پکڑا کے گئے علی دا بڑا مقام و مرتبہ ہے کہ ادھر اللہ دی امانت صدیق دے کول ہے اللہ نے اپنی امانت صدیق دے حوالے کیتی ہوئی اوے نبوت اللہ دی امانت ہویا کرتی ہے اللہ دی امانت صدیق دے حوالے صدیق رضی اللہ تعالیٰ عنہ جاؤ تاریخ اٹھا کے دیکھو صدیق نے اپنے ہوندیا ہویا کوئی آقا دے اتے ذرا جنی ضرب بھی لگن دیتی ہوئے اوے تاریخ اٹھا کے دیکھو صحیح حدیث ہے حضرت صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک دن کافرہ نے پکڑیا ایک چوک دے اندر حضرت گرے بان دے اندر آقا دے گلے دے اندر کپڑا ڈالیا آقا دے آخری سانس نے کسی نے دسیا صدیق نو وہ تیرے نبی نو مارن ڈالے صدیق نے اتھوں ہی دوڑ لگا دیتی صدیق نے آ کے آقا نو بچایا آندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ وہ اس آدمی نو مارن ڈالے جڑا کہندا صرف میرا رب اللہ ہے انہاں آقا نو چھڑ دیتا صدیق نو پکڑ لیا بہت تشدد کیتا صدیق دے اتے صدیق بے ہوش ہو گئے دوسرے دن جا کے آنکھ کھلی
کوئی سوال ماں نے سوال کیتا، ماں کہندی بیٹا بھوک لگی ہوئے گی، بیٹا ہور سے اندر بڑا مشکل آیا کچھ کھا پی لے۔ بیٹا کہن لگا اماں سب کچھ بعد دے اندر کھاواں گا، پہلا مینوں پتہ کر کے دسو میرے پیغمبر دا کی حال ہے، میرے پیغمبر دا کی حال ہے۔ ادھی رات دا ویلا ماں جی رومان نے رضیت بیٹا ابو بکر کچھ کھا لے، صبح ہوئے گی تیرے آقا دا پتہ۔ آج صدیق کٹ سکتا ہے، صدیق ہر چیز لٹا سکتا ہے، لیکن صدیق انی دیر تک کچھ نہیں کھائے گا جنی دیر میرے پیغمبر دی خیر خیریت نہیں پتہ لگے گی۔ ادھی رات ویلے پتہ کر کے آئیاں بیٹا تیرے پیغمبر دا حال ٹھیک ہے آقا بالکل خیریت اندر ہے۔ صدیق نے تاں کچھ کھادا سی، وہ صدیق دے اوتے تبرہ کیتا جاندا ہے۔ اللہ دی قسم صدیق دا مقام و مرتبہ، صدیق دی عظمت، صدیق دا مقام و مرتبہ سب نالوں اعلیٰ۔ جنت دے اٹھے دروازے پکارن گے، صدیق نو پکارن گے، دنیا تے رہ آقا دے نال رہ، ہر جگہ تے غار دے اندر بازار دے اندر ہر جگہ تے آقا دے نال رہ۔ آج جنت دے ٹکڑیاں دے اندر لیٹے نے، آقا دے نال لیٹے نے، کل قیامت نو اٹھن گے آقا دے نال ہون گے، حوض کوثر تے جان گے صدیق آقا دے نال ہون گے۔ اللہ کولو دعا ہے کہ صدیق دی عظمت نو سمجھ دے آیا اللہ سانو بھی صدیق جیسی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا آقا کو